ایک دو پنجابی روائی اور اس تو بعد انشاءاللہ اجازت جندے کول شعور نہیں بھلدا بے اکلیاں بھلنا ہوں دے کچھ خیال کری وے عملاوی بالآخر تلنا ہوں دے جڑے دور نالے زہرا تو کھلنا ہوں دے سائنا لہوے تے جنتا دے درواز کھلنا ہوں دے کمزور ہمیں پر شکوانی دل شاہ دے نال دا دتئی رب لکھ لکھ شکر ادا کرنا مینو در لجپال دا دتئی تے تابش نونا تا آکھن لئی حلال دا دتئی تیرا احسان وی نہیں بھلنا مینو رزق حلال دا دتئی سب مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول حبیب اللہ کوئی تینج آیا نظر آوے تیوے کوئی تینج آیا نظر آوے تیوے کوئی تینج آیا نظر آوے تیوے کوئی دوسرا دل نو باوے تیوے کوئی دوسرا کوئی آس لج پال سرکار مانگو کوئی سینے لاوے تیوے کھان بدکار نوں کوئی سورج الٹا
کوئی سڑیاں خجوراں اگاوے تیوے نظر آوے تے ویکھاں کوئی تینجیا جیویں کول سرکار نو رب نے بلایا جیویں کول سرکار نو رب نے کسے ہور نوں وی بلاوے